سی کہ ہوندیاں تاکیداں جدوں جاواں کتے باہر نوں۔ اپنے تاں بندے کوئی نہیں۔ اوہ گھر والے پھوک مار کے بھیجدے آ۔ تے دعاواں نیں ماں پیو دیاں نال، تاں ساڈے کم کدے اڑے نہیں۔ ساڈے نال ماں دیاں دعاواں نیں۔ کیوں؟ لو جی، فش تیار اے، گرم گرم یار، ایہہ کیا بات اے۔ ویکھ لو عوام کنی ویکھن والی اے۔ ایہہ نا فیضی گانا نہیں دے رہیا۔ ہاں جی۔ ٹھیک اے، تے دسو فیضی کی کریے کوئی آپاں کوئی سیوا پانی؟ ہاں جی۔ ہیں، منگدے نیں ویسے۔ ہاں۔ لو جی۔ او وعلیکم السلام آیا جی، آئے ساڈا بیلی، ساڈے لئی پرائیویٹ شے لے کے جماں پراں کر دیو۔ ہاں جی، السلام علیکم، کی حال چال نیں دوستو؟ ٹھیک ٹھاک او؟ سب ودھیا۔ اسیں اج سوچیا کہ چل اک دو کم نیں نکے موٹے جیہے، شہر نوں آئے آں، شام تیکر شہر ای آں، اسیں کہیا چل ولاگ بنا لئیے۔ واہوا دن ہو گئے سی، ہن ترتیب جیہی کوئی ہور سیٹ کر رہے سی اسیں۔ تے اصل میں اسیں اودھر تھوڑی جیہی جگہ بنائی چھت تے، اوہدے کم اج واپسی توں ہڈمر وی پھڑ لاں گے۔ چیتا رکھ، استاد پاشا نوں فون کر دے۔ ہاں جی، تے اوہ اسیں جیہڑا نا آپدا اتے صبح نوں ایکسرسائز کرن لئی کوئی یعنی تھوڑی جیہی بنائی جگہ، اوتھے ہڈمر شمر رکھاں گے، ایہہ اوہ سارا نظام۔ تے اوہ اک دو دن نالے، یعنی کل پانی دی واری سی، بدھ سی، تے اسیں کہیا کہ پانی دی واری دیاں اگے بڑیاں ویڈیو پا دتیاں نیں، ہیں۔ تے فیر اسیں تاں 2 دن ہو گئے ولاگ بنایا ای نہیں سی۔ تے ہور سب ای ایسے، ملک صاحب کرو۔ ہاں جی، ہاں جی، اسیں ہن جا رہے آں شہر، اج کم سی تھوڑا جیہا۔ ہاں جی۔ تے اوہ اسیں کہیا کمپلیٹ کر لئیے۔ اج اسیں فش کھانی اے۔ ہاں جی، فش کھانی۔ شام نوں ساڈا ٹائم اے۔ ہاں جی۔ اللہ خیر کرے۔ کولیاں والی کھائیے اج۔ ہاں جی، کولیاں والی کھاواں گے پورے بھار نال، مچھی کھان دا سواد آئے گا پورا۔ ہاں جی۔ ہور باقی اسیں آ گئے آں۔ ایتھوں گڈی دھوانی اے۔ اوہ پرلے ہتھ پھڑے گا نا، ایں تے ایں ہو جاندا ای کیمرہ۔ آہ سروس سٹیشن وی آ گیا۔ کتھوں آئے لالے؟ ہاں، سب اوکے۔ دیکھیا ہویا۔ ہاں جی، ہاں جی۔ لو جی، گڈی ساڈی ہو گئی ریڈی۔ گڈی نوں اج پورا پالش پولش ماری بیلیاں نے دانے تے رکھ کے۔ ہن آپاں پچھاں نہ گڈی کتے مار پئیے۔ آندے نہیں وجدی، اللہ خیر کرے گا۔ بالکل۔ اوہنے کہیا کہ او بانہہ اولے جیہدے سیت نال لکدی، ڈب اصلے دے کارخانے ورگا۔ بھل گیا بیبا 45 چکنا، موہ جیندا کردا سی چھوٹے نال دا۔ او وگی حسن تیرے دی ہوا پورے ورگی نی، جٹ جڑوں پٹ تا بروٹے نال دا۔ حسن تیرے دی ہوا پورے ورگی نی، جٹ جڑوں پٹ تا بروٹے نال دا۔ ایہہ وی ساڈے ولوں پورا کم اے۔ تے ہونے آں کم دے سرے یارا۔ فیضی کے نال ڈیل ماردے آں۔ ہن ڈیلاں ای مارنیاں۔ ہاں جی، فون فان مار گئے اج اوہناں نوں۔ میوزک نہیں آیا ایتھے تیکر گانے دا۔ ہاں، فائنل۔ ایہناں نوں نہ اندر تاڑنا پوے پیراں نوں۔ جیہڑا ڈی جے ربی کے بارے آکھیا سی، ہاں۔ اوہناں نوں ذرا کرنا سی ہن۔ ہاں۔ اندر تاڑ کے۔ ساڈا دماغ ویرے، اسیں سٹوڈیو والیاں دے نالے ہو جائیدا۔ ہیں؟ ایہہ نہیں گل۔ ایہہ ساڈے توں فیلڈ والے جیہڑے نا، سانوں بڑا پیار کردے نیں۔ ایہہ پیار تھوڑا ہور حساب نال کرانے۔ کیوں ملک صاحب؟ بالکل۔ سانوں بڑا پیار کردے نیں، اسیں وی ایہناں نوں بڑا پیار کردے آں ملک صاحب، ایویں ای۔ ہاں، جدوں ساڈی واری آوے نا فیر۔ آہو۔ تے اوہنے کہیا نا کہ بچو، ہاں۔ بچو ساڈے توں جنا بچیا جاندا، ساڈا گانا ٹائم نال بھیج دیا کرو۔ سانوں آؤنا نہ پوے۔ تے ملک صاحب، لاؤ سنیہا ذرا پیسے۔ فیضی نوں لا۔ ایویں ای لاؤ، ایویں ای۔ ایویں سنیہا لا۔ ہاں، ولاگ چ ای لاؤ ذرا سنیہا، ایہہ اج کل گانا نئیں جلدی بھیجدے۔ نئیں نئیں، ایہدی ایسی دی تیسی نئیں۔ آہو۔ گانا نہ بھیج۔ بھیجو کہ بندے چھڈیے۔ ہاں، ایہدا کم پا دئیے۔ کیوں علی؟ ہاں۔ علی، گانا بھیجنا اے کہ بندے بھیجاں؟ ہاں، لوکیشن تہاڈی ہیگی اے ساڈے کول۔ سارا کجھ ای اے۔ سارا کجھ ای تہاڈا ہیگا ساڈے کول۔ آہو۔ تے تہاڈے لگنے 2 منٹ ای نیں۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ ہاں۔ گانا بھیجو میرا بھرا۔ گانا بھیجو دوا دو۔ عوام بڑا ویٹ کر رہی اے۔ عوام سرے ہوئی پئی اے اس گلوں کہ جٹ دا گانا لیٹ ہویا پیا۔ ہاں جی، آہ ویکھ لو عوام کنی ویکھن والی اے۔ ایہہ نا فیضی گانا نئیں دے رہیا۔ ہاں جی۔ ٹھیک اے، تے دسو فیضی کی کریے کوئی آپاں کوئی سیوا پانی؟ ہاں جی۔ ہیں، منگدے نیں ویسے۔ ہاں جی۔ سیوا پانی چاہیدا اے؟ ہاں جی۔ علی، دس چاہیدا ای؟ ہاں، سیوا کردے آں ایہناں دی۔ ہاں، چلو باقی کوئی نئیں، ویڈیو ویکھو تے گانا جلدی بھیجیا جی۔ جلدی بھیجو۔ سانوں گانا لین لئی نہ ہونا پوے۔ بالکل۔ ہاں۔ بار بار دماغ ہن ایدھر نہ کرنا پوے سانوں۔ ہاں نا جی۔ ایہہ دماغ اکے واری فیر جیہڑا نا لا لینا۔ واہ بیٹا واہ، کلر نہ ڈیپینڈ کرے، نخرو ڈیپینڈ کرے بھائی۔ ہاں جی بھائی۔ کلر تے بلیک ای اے۔ لنگھ گیا کہ پچھے ای اے؟ ہاں جی۔ آہ استاد پاشا والی گلی اے۔ استاد پاشا والی گلی۔ مینوں نئیں ایہہ لگدی کہ آ جا اوہنوں کہہ۔ آ جا اوہناں۔ ہاں جی، بندے پچھے ساڈی گڈی نوں ویکھ لیندے نیں تے پچھے ای آ۔ ساڈی تاں ہن جیہڑا نا پچھانن لگ گئے نیں، اسیں کالی پٹی لوا لئی سی۔ تے آ جا اوراں نوں پتر، ایہہ آندا پیا، آندا پیا۔ ایہدا ٹول پلازہ وی انج ای پھڑانے آ، بوہا کھول کے، شیشہ شوشہ نئیں کھولدے۔ کال کر رہے آں۔ نئیں، میں کیتی، اوہ تاں یار تہاڈے کول گل کرنی۔ ہاں جی۔ ہاں جی دوستا، موٹر سائیکل تے ای اے، سفر ای کر رہے آں۔ اوہنوں آواز نئیں نا جا رہی موٹر سائیکل توں۔ چلو ویکھ لیا اوہنے آپاں نوں۔ اک ویڈیو بنا دو۔ ہاں، بنا لیندے۔ استاد جی آئے، استاد وی اگوں ہتھ کھڑے۔ ہاں جی، اوہ استاد کھڑا جی۔ اک منٹ۔ اشفاق تے فضیل اے جی۔ استاد وی۔ میں فضیل تے اشفاق۔ کیہدے ناں دی بناؤنی؟ افضال دے ناں دی؟ اشفاق۔ فلٹر تاں بندیاں والا لا، بڑھیاں والا لائے۔ ہاں جی، السلام علیکم، کی حال نیں؟ اشفاق حسین، ٹھیک ٹھاک اے؟ ہور سدھاں تبیعتاں ول نیں؟ آہ بھرا ملیا آپاں نوں، صحیح اے۔ تے بہت سارا پیار تہاڈے نال، لو you. تے اوکے، ٹھیک ہو گیا۔ اچھا، بھائی کوٹ آئے، تہاڈے کول گل وی کرائی سی ایہدے نال۔ اچھا اچھا، گل ہوئی سی اوتھے بھائی کوٹ۔ کھولی کھلوتے آ تسی۔ اچھا اچھا، پستول کھلے ای رہندے، تیل شیل لگدا ای رہندا۔ ہاں جی، ٹھیک اے استاد جی، جتھے لواؤ گے تسی ڈرائیور بندے جے۔ اوہنے کہیا سی نا کہ اصلے نوں اٹھی دی نی، مچھ نوں روزانہ، جٹ نوں رکانی۔ ویکھیا استاد نا تھلے دی۔ استاد دے پورے زوم مارتے آپاں۔ اچھا۔ سناؤ۔ ٹھیک ٹھاک۔ ہاں جی، اسیں ہن استاد ولے جا رہے آں۔ استاد دی ایہہ جم۔ بسم اللہ۔ ہاں جی۔ ساڈا پورے پتو شہر چوں اک ای بیلی اے، جیہڑا ساڈا دوست اے، ساڈا یار، ساڈا بھرا۔ ہاں جی، اوہ اے استاد پاشا، ہیں؟ ایہہ ساڈا بھرا اے، ساڈی خوش قسمتی اے، ساڈے کول گیڑا لا لیا۔ استاد پاشا۔ ہاں۔ مہربانی۔ اوہدا نواں نواں شوق سی باڈی شوڈی بناؤن دا۔ ہاں، آئے اسیں مہینہ کی سی، یاد اے؟ ہاں جی۔ ہاں۔ اودوں دا بیلی بنیا۔ ایہہ جی میرے شاگرد اے فیضان، ایہہ ناروے توں اے، ایہہ عفی بھائی دے بڑے وڈے فین وی نیں۔ نالے سنگر نیں۔ نال سنگر وی، ریپر نیں تے ایہہ بڑی دیر توں اوہناں دی دل دی خواہش سی کہ عفی بھائی نوں ملنا اے۔ ملو جی، ملے، ملے۔ جپھی فیر سپیشل جپھی پائی۔ ہاں جی۔ اک تاں ساڈے نال نا بندے سپیشل جپھی پاؤن نئیں بنے، کیوں ملک صاحب؟ بالکل، بالکل۔ پہلاں بندیاں جپھی پا لیندے، فیر جٹ صاحب نوں سپیشل جپھی۔ اوہ اپنے اوتھوں بیل۔ ہاں جی، سانوں وی کوئی خوشی ہوندی اے، تسی بڑی دیر بعد آئے جی۔ سانوں چاء چڑھیا جی، مشین بسم اللہ کرو۔ اسیں اوہ نا ہن اگانہہ ایہی کم کرنے نیں، اسیں لوہے نال متھا مارنا ہن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ استاد جی، مینوں جیکٹ لاہنی پینی لگدا۔ ہاں۔ پلیٹ تاں تسیں اک اک پائی اے۔ ہاں۔ اینی تاں ساڈی دنیا نے سارے تے۔ ایہہ بڑا بڑا بھار چک لیندے۔ اسیں تاں بڑے ویلیاں دے بھار چکے نیں۔ اسیں تاں بڑے ویلیاں دے بھار چکے نیں استاد جی، ایہہ تاں تسیں بھار ای بڑا ہولا چکایا۔ اوہ پاؤ کو پلیٹاں چار۔ نہیں، ماشاءاللہ، بہت ای ہور ڈالنا جی۔ ایہہ اک اک کیہڑی گل؟ اچھا جی۔ ماڑا زور دا لوا۔ استاد جی، ایہدا کوئی وزن نہیں۔ تھلے لاؤنی اے کہ نہیں؟ نہیں، نہیں، ایہہ بڑی اچھی لگا رہے جی۔ کیوں استاد جی؟ ہاں جی۔ وڈیاں پلیٹاں پے گئیاں نیں، وڈیاں۔ ہاں جی استاد جی، کنا ہو گیا؟ ایہہ من وزن پورا ہو گیا جی۔ ایہہ وی اکھ ای نہیں پوردا پیا ساڈی تاں۔ ہاں جی، سعید۔ اوہ بس اگے کیتا سی شام نوں میرے۔ لو جی۔ او وعلیکم السلام آیا جی، آئے ساڈا بیلی، ساڈے لئی پرائیویٹ شے لے کے جماں پراں کر دیو۔ مٹھو آ گیا، اچھا آ گیا۔ مٹھو آ گیا، مٹھو آ گیا۔ موجاں، موجاں۔ مٹھو بھاویں چکیچا ہووے شام نوں۔ ہاں جی۔ او بھل گئی سی جیہڑا اوہدے کول ڈوریاں، جٹ بنھی پھرے 911 اتے نی۔ عثمان دا۔ آہ عثمان دی وی جیکٹ اے۔ جیکٹاں اسیں دینیاں نیں اج ای، فریش ہون لئی۔ ایتھے ای پئیاں رہن دینے، پھڑا دینے باہر۔ استاد ہوندا نا نال۔ آئے نیں اندر۔ گڈی گڈی توں چھٹی مل جاندی سانوں۔ کوئی نہیں، کوئی نہیں۔ نال دے بیلی تاں چلاندے ای نہیں گے۔ ہاں جی، میں بھائی ریحان باہر آں تے عفی بھائی آئے سی پنڈوں تے باہر گڈی چ کول ای کھڑے ساں تہاڈے۔ فیر ایہناں نوں مل لاں گے استاد جی۔ ہاں۔ آپاں گڈیاں، ایتھے تاں GT road بنیا۔ ہاں۔ اج کل چلان والے بڑے نیں استاد جی۔ چلان ہو رہیا جی، جیہڑے بچے آ نا جی، گڈی گھروں لے لیندے نیں، ایج ہوندی گھٹ، کدی کسے دا سر لے لیندے، کدی کسے دا لے لیندے۔ اپنی تاں پوری ایج آ۔ اوہ فیر چلان دا انج بہہ کے لے کے جانی جی۔ آہ ویکھو، بس آ گئے۔ پل دے اتوں جانا کہ ہیٹھوں نکلنا؟ جتھوں تہاڈا دل کرے۔ آپاں جانا کتھے؟ آپاں ایہنے ملک نے اوتھوں لینا، کی ملک صاحب؟ سامان لینا پنساری کول۔ ٹھیک ہو۔ منڈے نے کتھے لینا؟ نہیں، نہیں، نال فیر اتر جائے گا، فیصل کالونی رہائش ہے نا۔ اچھا، چلو کوئی نہیں، اودھر نوں جان دیو نا، پر گانا سنا رہے ہیں۔ نہیں، نہیں۔ ہاں جی۔ سناؤ کی حال نیں؟ ویکھ لو، کی حال نیں؟ ٹھیک ٹھاک؟ صحتاں طبیعتاں ول نیں؟ ہور لالا جی، کی حال نیں؟ سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ ہور سب ودھیا؟ ٹھیک ہو گیا، ہور سب ودھیا؟ ہن تسیں آ ایتھے گئے جے نا، زیادہ پتوں رہندے۔ اچھا، ہور سب ٹھیک اے؟ صحتاں طبیعتاں؟ ہور لالا جی، ایتھوں دے ای، پتوں دے؟ 21 چک دے۔ 21 چک کیہڑا؟ سریسر چک۔ اچھا، اچھا، سریسراں دے، ٹھیک ہو گیا۔ ہور؟ آہ ولاگ تہاڈا بن گیا، میں ویڈیو پا دیاں گا۔ ہیں؟ ایتھے باہر نکلے فیر ہور نظام ہو جاندا۔ ٹھیک ہو گیا، اوکے۔ بیلی اندر لگے نیں فروٹ چاٹ نوں گیڑا دین۔ میں لیٹ ہو گیا سی تے میں، ہاں جی۔ استاد نے پورے بھار نال کولی تیار کروائی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ پورا۔ استاد جی کھاؤ۔ نہ، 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 نہ۔ ماحول بنایا۔ نال ساڈے آکھیا وی دوست آیا۔ کھایا؟ جھٹ ای لایا ای۔ اسیں گھرے گل بات نوں لگ گئے اندر۔ ہاں جی۔ آہ ساڈے پتوں دکانداری کھل گئی نویں۔ ایہہ ستھرا پنجاب والیاں نے جیہڑے نا کم تاں بڑے کیتے نیں۔ مریم نواز نے اوتھے آپدی تصویر لائی۔ تصویر، پروموشن فل، ایہہ بنی دکانداری ایتھے ہر قسم دی۔ ٹھیک اے، ایتھوں تسیں سارا کجھ لے سکدے جے۔ کم تاں بڑے اچھے کر رہی اے۔ چلو کوئی نہیں، باقی ہاں تے ملک صاحب، ایتھے آپاں دینیاں نیں جیکٹاں۔ ہاں جی۔ اوہ پاکیزہ والے نوں دینیاں۔ ٹھیک ہو گیا۔ کاکے، چھانا ہیگا، چھانا؟ چھانا۔ ایتھے بھائی کم گیا۔ تے ایہہ پتر جیکٹاں لے لوو، چھانے the number دیو۔ چھانے the number بولیا۔ نہیں لینے، ایہہ سلسلے رکھ دیو۔ چھانے دا۔ ایہہ دوسری جیکٹاں ای تنے۔ 400۔ نام عفی جٹ۔ ہاں جی، اپنا نام عفی جٹ ای۔ تہاڈے گانا بڑا سنیا۔ اچھا۔ گانے سندا ہوندا؟ ٹھیک اے۔ مدا اندر ہے؟ ہاں؟ مدا۔ مدا ایتھے۔ بشرما دسدا ای نہیں۔ ایہہ جیکٹ تے مشکل ای ہوئے گی، لیدر اے نا۔ تے ایہدا کی حال اے؟ ایہدا کی حال اے؟ ڈھل، ایہنوں فیر سٹیم مار دے اندروں۔ سٹیم کر دے ایہنوں چھانے۔ ارے آ نالے۔ صاف کر دیو نا تے چلو استری استری نہ ہووے، ایہہ آ دوبارہ وٹ نہ پین۔ ایدھر ویکھ نالے۔ چھانے توں۔ آہ تہاڈی پروموشن ای ہو رہی اے۔ اچھا، ٹھیک ہو گیا، اوکے ہو گیا۔ ہاں جی۔ استاد جی، بے فکر ہو، ایہنوں نا آپاں اندروں باہروں سٹیم مار دیاں گے نا۔ پرچی بنا لیا جے بھاویں میرے ناں۔ نا، تہاڈا نام ای لکھ دیاں گے۔ ہاں، کنیاں نیں چیزاں، پچھ لو بچیاں نوں۔ تن۔ تن چیزاں نیں، ٹھیک۔ اوکے ہو گیا۔ ایس وقت ہو جائے گا ہفتے نوں؟ ہاں جی؟ ہفتے نوں ایس ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہو گیا، اوکے۔ میرا بندہ تہاڈا بڑا وڈا فین اے۔ اچھا، کی حال؟ ٹھیک ٹھاک او؟ ہور سب ودھیا؟ آہ ولاگ بنا رہے آں، شام نوں پا دیاں گے یوٹیوب تے۔ ٹھیک ہو گیا، اوکے۔ اوکے جی۔ ایہہ اوہ نا تھوڑی تھوڑی صاف ہون والی سی، میں کہیا فیر پورے 6 مہینے ای لنگھاؤنے نیں آپاں۔ ایہہ نا، ایہناں کولے گھر جیکٹاں اک دو میں دوسریاں وی پئیاں، اوہ وی ہن پا دئی دا۔ آؤ۔ ایدھر آؤ، ایدھر۔ ایہناں نوں اگے فون وی کیتا اے تے میں کہیا اٹھنا اے۔ اچھا، ایہہ تے منڈے اپنے کم کردے نیں؟ نہیں، نہیں، اپنے پتر ای آئے نیں ملن ملن واسطے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ایہہ انجوائے کرنا اے، ستے پئے نوں اٹھایا، میں کہیا باہر ای۔ اچھا، انجوائے کر رہے سی۔ ہاں، انجوائے کر رہے۔ اچھا۔ اودھر بن رہی اے اپنی، ایہہ تاں۔ سامنے میں تصویر کھچنا وا، جٹ جٹ نوں وچ لوو۔ آ جا۔ ہور جناب؟ ڈاکٹر صاحب، کچھ کھا لو۔ نہیں، میں کہیا سب اوکے کھان۔ کسے دن آؤ تسی، تہانوں ایتھے انشاءاللہ، آ جاؤ استاد۔ چلو، ہیں؟ ہاں۔ ٹھیک اے چاچے۔ اوکے۔ ایہہ چینل دا نام؟ لو جی، ٹھیک۔ سڑک تے اسیں آ گئے آں۔ اسیں باہر سڑک تے ای کھلو، اسیں آہ مزمل بازار لنگھدے پئے۔ گھوڑا اگے پچھے وی کڈھ لیندے۔ اگے ای کھلوویں نا سڑک تے، گڈی لگی آ۔ آہ مزمل بازار کولوں گڈی ساڈی نکل پئی آ کے۔ ویکھیو، ایتھے جمپ بڑا وڈا اے۔ ایہہ کاظم چوک دے جمپ تاں سانوں زبانی یاد نیں۔ ہاں جی۔ ایہہ کتے کو کر کے آؤنے نیں، اندازے نال ای پتا سانوں۔ ایتھے تاں اکھاں بند کر کے چلا لیندے آں۔ ہاں، سامنے راشد کھڑوتا۔ اچھا جی۔ آ جا، دوویں ویہلے نیں اوہ۔ نال اوہ منڈے تاں دوبارہ نہیں۔ سناؤ۔ اور صاحب جی، کیا حال ہے؟ ٹھیک اے۔ ایہہ بڑا ڈرامے باز بندہ اے۔ کیا بات ہے۔ کیمرہ چلی جاندا۔ کیمرہ چلی جا رہیا وچ، اسیں اوہنوں کھچاں ماری جا رہے۔ تینوں نہیں پتا لگیا، ہن میں لائٹ بالی اندر۔ نہیں، اوہ میں ہن ویکھیا۔ ہور بلال؟ اسیں پٹھے لیاندے آ، پٹھیاں نوں پا کے رجا کے اوہ دھپے میں بہہ گیا منجے تے۔ ہائے ہائے۔ اچانک ای اکھ لگ گئی۔ آ ویکھیں بیبا۔ ایہہ میں اگے آ گیا ساں۔ جیہڑی گل میں اگے کردا آندا سی، کاشف چوک دے جمپ گٹر سانوں زبانی یاد نیں۔ ایہہ روڈ نہیں بنیا، یقین کرو۔ جوں اسیں سائیکل ٹائم توں ایتھے چلاؤن لگے، اسیں گڈیاں چ آ گئے آں، روڈ نہیں بنیا۔ ہاں؟ سائیکل ایتھوں لئی سی عالم دی دکان توں، یاد اے؟ ہاں، بالکل، بالکل۔ ہیں؟ آہ ایتھے ہیگا عالم سائیکلاں والا، ایہہ والا۔ ایتھوں سائیکل لے کے دتی سی ابے نے اودوں 2200 دی کھرے۔ کیوں ملک صاحب؟ ایویں ای گل اے۔ ہیں؟ سائیکلاں تے بڑے جھوٹے لئے۔ سائیکلاں تے وی جھوٹے لئے نیں۔ تے اودوں بڑا چاء سی، اوہ سائیکل پچھے پانی دی کینی جیہی رکھ کے لیاؤندا۔ ساڈے پنڈ والے تاں پانی ڈھو ڈھو مر گئے نیں، ساڈے پنڈ دا پانی کھارا۔ اوہ چھوٹے ہوندے اسیں جیہڑا نا پانی باہروں بھر کے لیائی دا سی پنڈوں باہروں۔ تے ساڈا پنڈ ڈیوٹی سخت دے رہیا۔ ایتھے واٹر پلانٹ لگا ساڈے تے، پر پانی فیر وی کھارا ای نکلیا۔ ہن دوبارہ بور کیتے اوہناں نے تن، پانی فیر کھارا۔ ساڈے پنڈ دا پانی کھارا تے لوک بھین چو تاں ای کھرینجدے نیں سارے۔ لوک اودوں ودھ کھارے نیں۔ اودوں ودھ کھارے نیں۔ ہیں؟ تے باقی استاد جی، ہاں جی۔ ایڈی سیریس ہو کے گڈی بھین چو کیہڑے بائی پاس تے پائی آپاں؟ ہیں؟ نا، گڈی نوں نا جمپ لگے۔ اچھا، اچھا، اچھا۔ ملک صاحب، پچھوں وی گھما لو کوئی ماڑا موٹا ہن۔ چلو جی، گھما دینے آں، جتھے کہندے گھما دینے آں۔ کیا بات اے، اکھاں ای گھمائیاں کتھے بھین دی۔ ملک صاحب، گل ای نا ہٹ ہوئی پئی ہووے سویرے۔ کر دیاں گے ہٹ۔ ساڈے نال جڑے جیہڑا نام ہٹ کریدا اے، ہیں؟ ہاں۔ اپنے بیلی نیں ویسے۔ اس کا معیار نہیں، یہ ہمارا دوست ہے، اسی لیے اس کے پاس۔ ہاں، معیار نہیں ہون۔ جیویں دے وی ہون بیلیاں دے، معافی مشکل۔ ہاں، معیاراں چنگیاں لئی نیں بیلی ساڈے۔ آہ جیہڑے اتوں آئے نا پروں اروں کھچ جی، اوہ تاں ای چھیتی جھڑ گئے۔ ہاں، بالکل ایویں ای آ۔ ہاں۔ اج تاں ولاگ ای بنانا اے۔ کی حال؟ ٹھیک ٹھاک۔ تسیں سناؤ، ٹھیک ٹھاک او؟ لائی بیٹھے جے رونقاں۔ سکے کباب چل رہے نیں بھراواں دے، ویڈیو بناؤ۔ تہانوں موبائل تے ای ویکھیا سی۔ اچھا، اج دیکھ لو جی، میں تاں ایتھے بڑی واری آنا۔ تسیں آندے او، بھائی نوں ملدے او، میں نہیں ایتھے۔ اچھا، اچھا۔ اج اسیں مچھی کھان آئے آں تہاڈے کول۔ ایدھر نوں کر ذرا کیمرہ، ایدھر نوں۔ ایہہ بھرا نیں ساڈے، ایہہ ایتھے نہر تے بیٹھے نیں ساڈے، ٹھیک اے، پنڈ دی نکر تے۔ ایہہ ایہناں دی بڑی تعریف کردے، پاسے آسے جائی دا نا، کتوں وی کوئی تکا تکا کھائیے نا، چس نہیں آندی۔ اسیں اوہناں نوں آکھی دا اے کہ جیہڑے ساڈے نہر تے آ نا، مالدین باربیکیو والے۔ ہاں جی، اوہ سانوں بڑی چس، مصالحہ ایہناں دا بڑا پیارا۔ کیوں استاد جی؟ ہاں جی، بہترین ہوندا اے۔ جی بھائی۔ آہ تھوڑی سلاد چیک کرن لگے آں۔ سلاد بھیجیا جی۔ لو جی، راشد میاں وی نال، کن نوں خارش ہون لگ پئی راشد دے۔ ویو چیک کر چودھری، آپاں نوں پودے اونج ای بڑے پسند نیں۔ نویں نویں ہریالی چ ای بیٹھے وکھرا۔ ریما کہندا، میرے سوہرے ویہندے نیں، میری نہ بناؤ۔ توں کہندا، میری بناؤ، میرے سوہرے ویہندے۔ اوہ یاد آ، اوہ حدیمہ سی نال دا اپنا بیلی، اوہدی وی، مینوں لگدا آپاں ولاگ ای اوہدی منگنی توں شروع کیتے سی۔ ہاں۔ ہے نا؟ اوہ حدیمے دا تے اوہ، اوہنے وچ ایداں سگرٹ لا لینی، اوئے میرے سوہرے ویہندے نیں۔ میں کہیا یار، سگرٹاں لگا دے۔ یار ٹھیک اے، جنہاں نے دے دتیاں، دے دتیاں۔ منڈے کوئی ویل کردے ای نیں منڈے۔ کیوں استاد جی؟ نکا موٹا ویل ہوندا ای اے۔ ایویں اوہ تے سوہریاں توں ڈردے پھرو تے زنانیاں توں ڈردے پھرو۔ جو کری دا کھلے میں کرتے ہیں ہم، پر ہم اتنا برا نہیں کرتے جو چھپانا پڑے۔ کیا بات۔ کیوں استاد جی؟ ویل اپنا اک ادھا ای اے۔ جٹ ناگنی دا شوقین اے، کدے کدے۔ ہیں؟ کدے کدے چاہ نال ڈنگ لیندے آں۔ ہاں۔ اوہنے کہیا، ڈوکے بوری دے تے فیم افغان دی۔ ہیں؟ ڈوکے بوری دے تے فیم افغان دی۔ اودھروں بوری دے ڈوکے ہون، اودھروں افغان دی ہووے۔ ایہہ سانوں روز ہوندی اے۔ ہون والیاں نوں تاں پتہ نہیں ہونی کہ نہیں ہونی، سانوں روز ہوندی۔ ہاں، اوہنے کہیا شامیں لائیے چیرا، صبح اٹھ کھائی دی۔ ہیں؟ اسیں ڈوڈھے نالوں بھور کوڑے کھائی دی۔ اینے جٹ فیم دے شوقین۔ اوتھے اک دن بندے نے کھوائی پر چس نہیں۔ تیری گلی نہ دال ایتھے سوہنیے نی، ایہہ جٹ فیم دے شوقین۔ چاہیدا۔ دسو۔ دسو۔ اسیں ساری زندگی کجھ نہیں دسیا۔ سانوں سمجھ ای نہیں آ رہی۔ میں کہیا میں آپ چلا۔ تسیں آپ چلے جاؤ، دسو۔ دس کے آؤ۔ جو کھان پین کر۔ ہاں۔ ایہہ ڈرائیوریاں ساڈے توں ہوندیاں نہیں۔ کی دس کے، کی نہیں دسنا۔ مذاق نہیں، ایویں گل اے۔ تے 5 سال ہو گئے نیں، 5 سال ہو گئے نیں۔ میں کہندا کہ ایہو جیہا ٹائم زندگی چ نہیں آیا ہونا 5 سالاں چ کہ روٹی کتے کلیاں بہہ کے کھادی ہووے۔ تے بیٹھک وچ وی کھانی اے نا، تے نال اک ادھا بیلی سجن، جیہڑا وی کوئی بیلی سجن بیٹھا کولے، اودوں کھادی اے، اوہدا جو گھر دی اے۔ پاسے گئے آں تے اودوں وی نال کوئی بیلی سجن ہوندا ای اے۔ اگلے نوں پچھنا اے کی کھانا ای۔ کی کھانا ای، ایویں، ایویں، ایویں۔ یقین کر۔ آپ نوں تاں سانوں سمجھ نہیں آندی۔ آپ نوں سانوں سمجھ نہیں آئی کدے۔ آپ ای کھانا کی۔ جے اسیں کسے دے پروہنے ہوئیے تے اوہ سانوں پچھنا، اسیں کہی دا آپ ای لواؤنا۔ آپ ای لواؤنا، جو وی لواؤنا اے۔ جو لواؤنا، تے جے اسیں کسے نوں کھواؤنا تے اوہنوں اسیں پچھی جانا، دس کی کھانا۔ دس کی کھانا، دس کی کھانا۔ ساڈے توں ڈیسائیڈ ای نہیں ہویا کدے۔ ایویں ای آ۔ لو جی، رائتہ آ گیا جی۔ ہاں، اوہ تاں آپاں کڈھنی اے۔ ہاں، صحیح اے، باقی اوہ جے فیر وی اوہنے کہیا بھئی ایہہ رول بہت ہیوی اے۔ منڈے دی بنا رہی اے۔ رائتہ ایہناں دا دانے تے ہوندا۔ کیا بات۔ میں تاں ویکھاں گا کیونکہ ٹھنڈا بڑا، ٹھنڈ اگے بڑی اے۔ اینی ٹھنڈ لگدی پئی۔ پوری ایویں یار، اسیں کپڑیاں باہر ہوئے پئے۔ تاں صاحب، میں ٹھنڈے پانی نال نہا ایدھر دیکھ لو۔ اسیں وی بیٹھے ہوئے آں۔ کوئی چیز نئیں پائی، آہندے نیں بنین پائی اے۔ تھلے میں وی کوئی شے نئیں پائی۔ ادھر آ۔ تھلے میں وی کوئی شے نئیں پائی۔ ملک نوجوان اے۔ بندے ویکھو۔ ملک نوں ٹھنڈ نئیں لگدی۔ پرواہ ای نئیں۔ اسیں بزرگ آں۔ ہاں جی۔ نئیں، کیونکہ اگوں ایہہ سوہرے نہ ویکھ لین۔ سوہرے نہ ویکھ لین، اوہ کی آہندا سوہرے نہ ویکھ لین۔ بار بار سوہریاں دا ذکر کیتی جاندے۔ جیہڑا ویہندا ویکھ۔ اینوں ویکھن دے۔ ایہنے کہیا بھئی چل گئے تے چل گئے۔ چل گئے۔ ہاں۔ کیا بات۔ کی ناں نمبردار دا؟ افضل نمبردار۔ افضل۔ کیا بات ہے بھئی۔ نئیں کھولن دے۔ نالے چپ کراؤ اے۔ کھاتہ ای نہ کھولیے۔ تیرا تاں سویرے اوہنے کہیا ویڈیو دیکھن توں پہلاں جواب سنا۔ اوہنے کہیا اے اگلی واری تینوں ملیے۔ اوہ کہن، تینوں تاں کی، تیرا اگاں وی کتے نئیں ہون دینا۔ منڈے دی اسیں نا، آہ دعوت ایہدے رشتے دی اے۔ ہاں۔ ایہدا رشتہ ہویا اے۔ تے ہویا نمبردار اک، کی نمبردار دا ناں؟ افضل۔ چھڈو پرے، اپنا ناں تاں کی لینا بھائی جی۔ اگے کہندا، اپنا ناں تاں کی، اگے کہندا پیا سی، کوئی نئیں، ویہندے نیں ویکھن۔ او تھوڑی دلیری وی کرنی چاہیدی نا۔ ٹھیک اے۔ ساڈے والے تاں کہندے سی، او منڈا غنڈہ آ رکانے، تیرے گھر دے کہندے نیں، الوکار تاں نئیں کہندے، کجھ لوک وی کہندے نیں۔ کیا بات۔ ہیں؟ آ دیوداس نی او ساڈے کولوں جانا بنیا، سانوں واستو والا سنجے دت وی کہندے نیں۔ ہیں؟ ہاں جی، اسیں تاں سوہریاں نوں آکھیا ہویا۔ کیا بات۔ ساڈے توں دیوداس نئیں نا بنیا جانا۔ سانوں واستو والا سنجے دت وی کہندے نیں۔ نہ، نہ۔ لو جی، فش تیار اے۔ گرم گرم یار، اے کیا بات اے ملک صاحب۔ کنا کو پاؤنا اے نمبو، دس دیو۔ اوکے ہو گیا۔ استاد جی، تہانوں نمبو مافک نئیں پہلاں ای۔ تسیں تاں اگے بڑے ٹھنڈے ہو گئے۔ کوئی کم نہ پے جائے ہور۔ ویڈیو چلدی پئی، سٹی چلو، سٹی چلو۔ مچھی چیک کرن لگے آں، کیا بات اے۔ استاد جی، کنڈیاں توں بغیر؟ نئیں، ہن کھادے ای پتہ لگنا اے۔ کنڈے تیرے ای اے۔ اوہنوں کہہ تھوڑا مصالحہ لے کے آئیں۔ رضوان، مصالحہ بھیجیا جے۔ اتے دھوڑن والا۔ کھاؤ۔ اچھا جی۔ میں دس دتا کی پینا اتے ہور۔ ٹھیک ہو گیا جی۔ ہن اسیں تاں بس کھانی۔ ہاں جی۔ ملک صاحب، کرو شروع۔ کھاؤ، کھاؤ۔ مصالحہ۔ ملک صاحب، وچ آپ وی تے آؤ نا۔ صحیح اے۔ آ پتر، اتے دھوڑے نا۔ پراں نوں گھما۔ ایہہ فیر تینوں پانے آ۔ توں کدھر؟ ہاں، مچھی اے نا۔ ہو جا گرم توں۔ ٹائٹ ہو، ٹائٹ۔ لو جی، مچھی آ گئی تے ادھر آ گئے نیں آ کباب، استاد جی کہندے نیں ایہناں نوں۔ ہاں جی۔ کباب وی کوئی باہر دے۔ I don't like, میں اسے پسند نہیں کرتا۔ ہیں؟ پر میں کھا لینا۔ کھا لے۔ اوہ میں اوہ جیہڑیاں بوٹیاں جیہیاں ویسے سکھاں چ پسند اے۔ اوہ وی آ رہی اے۔ ٹکا۔ ٹکا۔ او کیچپ بھیجیں رضوان۔ کیچپ دا وی کم اے۔ اوہنوں وی توڑ دئیے۔ کیوں ملک صاحب، کیچپ دا وی کم اے؟ سارا کجھ ای کم۔ اسیں تاں رائتے والے ای آں۔ انڈے والا کم کرا دے۔ چلو کر لینے استاد جی چیک۔ کیا بات اے۔ کیچپ وی دے دے، روٹیاں وی کوئی دے دے یار۔ کیا بات اے۔ استاد جی پوری چار دے۔ لو جی، دیما وی مل گیا، دیما فیکٹریوں آیا سی۔ ہاں جی۔ ہاں؟ ہاں جی، اک بڑا لیٹ ہویا، بڑا لیٹ۔ میں آرڈر لوایا ہویا۔ اچھا، تاں ای پراں پراں کھڑا اے کہ سانوں بعد چ ویکھیا۔ یار، ایہہ ویسے تینوں یاد کر رہے سی اسیں۔ ایہہ تیرا بڑا وڈا الاما یار۔ ایہہ الاما جی ساری زندگی۔ واقعی بڑی وڈی غلطی ہوئی۔ میں کہیا پہلے تاں ہووے مبارک۔ تے یار ماڑیاں نوں وی یاد کرنا چاہیدا یار۔ ساڈے بھرا ہو کے ویکھ لے۔ ابا تیرا وی کھڑا۔ پتر، اورے آ جا، اورے آ جا، پتر، ادھر آ جا، روڈ تے نہ آ کے کھڑے اے۔ ہاں۔ لنگر کھان آئے۔ معذرت یار، قسم استاد، واقعی۔ راشد دا رشتہ ہویا۔ نئیں، آپاں انشاءاللہ ویاہ راشد تیرے ورگا ہو گیا۔ کیا بات، کیا بات۔ ویسے راشد ملیا سال بعد اے چودھری۔ آہو، تے ہن جان کے گل یاد کرا رہیا۔ پورا ہو جا اوئے۔ ایدھر ہو جا پتر۔ میں تہاڈیاں ویڈیو بنا رہیا مل۔ کیسی گل اے؟ ہور تہاڈی کی سیوا کراں؟ میں تاں آیا ساں فیکٹریوں۔ ڈیڈو تیرا لین آیا سی تینوں؟ نہیں، اسیں اکٹھے اج اترے ساں، کوئی گھر دا سامان سمون لینا سی۔ ہاں، بس۔ تے اوہ گھر دا سامان لینا سی، فیر نالے کہندے روٹی کھا لئیے۔ میں کہیا چل آپاں گھرے۔ توں ذمہ داریاں نوں پیا پورا۔ ویاہ توں بعد پتہ لگنا جنے دا پیار دیندا اے کہ نہیں کاہدی، نہیں کاہدی۔ توں سگرٹ ایتھے کردا، تینوں یاد کیتا اے کہ آکھے گا سوہرے ویہندے نیں۔ تے میں اگے راشد کر رہیا سی، اوہنے کہیا، پا توں سوہرے ویہندے نیں۔ ہاں، ایتھے رکھ۔ دوبارہ اینڈ تے ڈر اوہ وی گیا تے میں سوہرے دا ناں پچھیا ویڈیو چ۔ ناں ذکر تے نہ جاؤ۔ اپنے کتھے نیں؟ توں رہن دے۔ کتھے نیں؟ تیرے متھے لا داں گے آپاں۔ اچھا، تہاڈے فین کر دینے۔ ہاں۔ تہاڈے فین ہوئے نیں تے کڑی دے کے گئے نیں۔ ہاں، پا میں دینی جے۔ چلو جی، چلیے۔ ہاں۔ نہیں یار چودھری، کتھے ٹھنڈ اے؟ ٹھنڈ کتھے اے؟ ٹھنڈ کتھے؟ سگرٹ کتھے؟ سگرٹ میرے کول اے۔ پینے آں۔ ایتھے پی لئیے کہ اگے چلا؟ نہیں، ایدھر نوں جان دے۔ کی؟ سگرٹ؟ سگرٹ تاں جاندیاں جاندیاں پیواں گے کہ۔ سگرٹ تے گڈی چلدی چاہ سواد آ۔ صحیح گل۔ اوتھوں تک ہن چھڈ آئیے تہانوں؟ نہیں، نہیں، ایتھے ہی لاہ دیو سانوں۔ جے چاہ پینی تاں چلو۔ چاہ میں کہنا ہن واہوا پھل لگ گئی۔ فیر ایتھے ہی لاہ دیو۔ اگے ہی بڑے دانے دے ہو گئے۔ کیا بات۔ دسو۔ ہاں جی، تسیں دسنا استاد جی، اسیں جان دیو یار، چاہ پی لینے آں، جان دیو۔ اوہ لیٹ ہو جانا آپاں زیادہ۔ کنی کو لیٹ ہو جانا؟ زیادہ لیٹ ہو جاواں گے۔ چل رک جاؤ فیر۔ آہو، تینوں پتہ گھرے فیر مائی بڈھلا پریشان ہوندا۔ اک منٹ، پچھے اوہناں نے ٹی ٹی کرتا جے۔ کیونکہ آپاں اج دس کے نہیں آئے، سب توں وڈی گل۔ ہیں؟ اوہناں نے تاں مینوں فون کیتے ہونے نیں، میں ویکھے ہی نہیں۔ گھر والے جیہڑے نا، ماواں بڑی ٹینشن لیندیاں۔ کیوں استاد؟ توں بغیر سانوں پچھو۔ ہاں جی۔ آئیو۔ ایہہ پچھن والیاں ہون نا پچھے تے کیا بات اے۔ مینوں کدے کدے لگدا، میں اکثر ایہہ گل کہنا ہوندا، میں کہنا میں جو چاہیا مینوں ملیا۔ بالکل، بالکل۔ میں یعنی میرا کم کدے اڑیا نہیں کوئی وی، ہے نا۔ تے میں اودن سوچ رہیا سی، میں کہیا، میں کہنا میری قسمت چنگی اے۔ میں کہیا میرے پچھے میرا ماں پیو دعاواں کرن والا وی تاں ہیگا نا۔ ماں پیو دیاں دعاواں بڑی شے۔ سب توں وڈا پیر ہی ماں۔ گھروں باہر نکلی دا تے مائی نے آیت الکرسی پڑھ کے پھوک مارنی ہوندی۔ جے مائی نے یعنی کہ اگے پچھے آ تے بھین وڈی نے جو وی سارا نظام اے پھوک مار کے فیر بھیجنا ہوندا۔ ٹھیک اے؟ تے اوہ میرا اک گانا سی، اوہ میں کہیا کہ پھوک مار بھیج دے آ جاواں کتے باہر نوں۔ اوہ میں اودوں اوتھے فیر چینج کیتا سی کہ ہوندیاں تکیداں جدوں جاواں کتے باہر نوں۔ ہیں؟ گھر والے پھوک مار کے بھیجدے آ۔ تے دعاواں نیں ماں پیو دیاں نال، تاں ساڈے کم کدے اڑے نہیں۔ ساڈے نال ماں دیاں دعاواں نیں۔ کیوں استاد جی؟ تہاڈے سارے بھیناں بھراواں دیاں دعاواں نیں، آپاں نوں ہور بڑی عوام دعاواں کرن والی۔ بالکل، اللہ پاک صحت تندرستی دے۔ سارے بھرا مخلص بندے جڑے نیں ساڈے نال، جیہڑے وی ساڈے چاہن والے 5-7 سالاں توں ساڈے نال نیں۔ ٹھیک اے، تے ایہہ تہاڈے ساریاں دا پیار اے۔ ولاگ اج دا شغل میلہ جو ہوندا ساڈا، اسیں گلاں باتاں کردے رہنے آں۔ باقی تہاڈا ساریاں دا بہت سارا پیار اے سانوں تہاڈے نال، اسیں تہاڈے نال خوش باش رہنے۔ کیوں استاد جی؟ بالکل۔ ایداں ہی گل اے۔ اج دا ولاگ اینڈ کریے فیر ایتھے ہی۔ آہ بیلی سجن نیں اپنے، صحیح اے، جو سارا نظام اے۔ آہ ملدے رہنے آں سارا دن، پتہ نہیں کنیاں روحاں نوں ملدے آں، نویاں نوں اسیں۔ رب نے ملن ملاؤن لایا، ایسے وچ بڑے خوش آں۔ تے کسے بھرا نوں کوئی گل بری لگدی ہووے تے اوہدے لئی معذرت۔ ہسدے وسدے رہو، خوش رہو، اسیں بڑے خوش آں۔ شکر الحمدللہ۔ کیوں استاد جی؟ اوکے کریے؟ اوکے۔ بائے بائے ہو گیا جی۔